بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چاشت فیر شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ تہانوں پتہ کہ کابل دے ایواناں دے وچ اک ہلچل ہے اور دہشت دے اڈیاں دے اتے سناٹا ہے۔ پاکستان نے آپدی بقا دی جنگ دا جیہڑا رخ ہے نا، اوہ موڑ دتا ہے۔ ایہہ محض اک فوجی کارروائی نہیں ہیگی، ایہہ اوہناں فتنہ جیہڑے پرور نیں نا، اوہناں دے خلاف اک اعلان جنگ ہے جنہاں نے امن نوں کمزوری سمجھیا سی۔ آپریشن غضب للحق، اک ایسا نام جنہے سرحد پار بیٹھے دہشت گرداں دے سوداگراں دی جیہڑیاں نینداں نیں نا، اوہ حرام کر دتیاں۔ لیکن ہن اک بہت وڈی خبر آئی ہے۔ پاکستان نے عید دے تقدس اور سعودی عرب، ترکیہ اور قطر ورگے برادر ممالک دی درخواست دے اتے اس آپریشن نوں 5 دن واسطے عارضی طور تے معطل کرن دا اعلان کیتا ہے۔ ایہہ وقفہ جیہڑا ہے، ایہہ گل یاد رکھو، ایہہ صلح نہیں ہے، ایہہ اک وارننگ ہے۔ ایہہ احترام ہے اوہناں رشتیاں دا جو کہ پاکستان نوں بڑے عزیز نیں۔ لیکن یاد رہوے کہ ایہہ مہلت صرف 5 دن دی ہے، اس توں اگے دی نہیں۔ اگر اس دوران اک گولی وی چلی یا کوئی وی بزدلانہ حرکت ہوئی، تے جواب جیہڑا نا، اوہ پہلے توں زیادہ شدید، ہولناک اور ہیبتناک ہوئے گا۔ پاکستانی افواج نے ثابت کر دتا ہے کہ اوہناں دے کولے ہر بزدلانہ چال دا توڑ موجود ہیگا۔ آپریشن غضب للحق دے نتائج سامنے آ چکے ہے اور ہن تک دیاں کارروائیاں دے وچ 707 فتنۃ الخوارج اور طالبان ہلاک کر دتے نیں۔ ایہہ اوہ لوک سی جو کہ مذہب دا ناں لے کے معصوماں دا خون بہاندے سی۔ 948 جیہڑے ہیگے نیں، اوہناں توں زائد دہشت گرد زخمی حالت دے وچ آپدیاں اڈیاں رگڑدے پئے ہے اور اوہناں دا تکبر خاک دے وچ مل چکیا ہے۔ پاکستان نے صرف افرادی قوت نوں نشانہ نہیں بنایا، بلکہ اوہناں دے پورے عسکری ڈھانچے نوں ہی ملیا میٹ کر دتا ہے۔ 255 افغان چوکیاں جو کہ دہشت گرداں دیاں سہولت کاری وچ استعمال ہوندیاں سی، اوہ مکمل طور تے تباہ کر دتیاں نیں۔ 44 اہم چوکیاں نیں، اوہناں دے اتے پاکستان دا ہن کنٹرول۔ دشمن دا بھاری اسلحہ، جیہدے وچ ٹینک، بکتر بند گڈیاں، 247 توپ خانے، اوہ شامل نیں، اوہ وی سارا کجھ لوہے دا ڈھیر بن گیا۔ ایہہ ہے اوہ قیمت جو کہ ہر اس شخص نوں چکانی پئے گی جو کہ پاکستان دی سلامتی دی طرف میلی اکھ نال دیکھے گا۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دا حالیہ بیان اک نویں پالیسی دا آئینہ دار ہے۔ اوہناں نے آکھیا کہ جی ہن گل بات دا دور ختم ہو گیا ہے۔ اوہناں نے واضح الفاظ دے وچ افغان طالبان نوں کٹہرے وچ لیا کے کھڑا کیتا ہے۔ سوال بڑا سادہ ہے۔ افغان رجیم جیہڑی ہے نا، اوہدے واسطے بڑا اہم ہے کہ اوہ ایہہ دیکھے کہ جی اوہدے واسطے ٹی ٹی پی تے دہشت گرد اہم نیں یا برادر ملک پاکستان اہم ہے، دہشت گردی یا فیر خطے دا امن، ایہہ اہم ہے اوہدے واسطے۔ افغان طالبان نوں ہن ایہہ فیصلہ کرنا پئے گا کہ اوہ آپدے اقتدار دی بقا چاہندے ہے یا فیر ٹی ٹی پی دی محبت دے وچ اپنے آپ نوں تباہ کرنا چاہندے ہے۔ پاکستان نے تاں دو ٹوک مطالبہ کر دتا ہے کہ بھئی اگر گل بات کرنی ہے تاں پہلے جیہڑے آہ دہشت گرد نیں نا، ایہہ کرو نا ذرا پاکستان دے حوالے۔ آپدے ملک دے وچ موجود دہشت گردی دے جیہڑے مراکز نیں، اوہناں نوں ختم کرو۔ ہماری افغان بہن بھائیوں سے کوئی مسئلہ نہیں ہے۔ ہمیں پتہ ہے کہ وہ مجبور ہیں اس جتھے کے، جو ان خوارجیوں کے سرپرست ہیں، جن کا دین اسلام سے کوئی تعلق نہیں، وہ ان کے ہاتھوں مجبور ہیں۔ So therefore we are targeting them, their hideouts. We are imposing a cost on them. اور اس کی جو کاسٹ، جو اگر افیکٹ آیا ہے کہ میں نے آپ کو بتایا کہ اس وقت وہ جو سا ہے نا، ایک جگہ میں ایک رات نہیں گزارتے۔ ٹھیک ہے۔ خود بھی اور اپنی جو یہ دہشت گرد ہیں، ان کو بھی لے لے کے پھر رہے۔ تو ان کا بھی سکون ہم نے چھین لیا ہے، پاکستانی قوم نے ان کا بھی سکون چھین لیا ہے۔ میں آپ کو فگر دے دیتا ہوں، ٹل now, as of today, اس غضب للحق میں ہم نے ان کے 707 خوارج اور افغان طالبان، وہ ہم ان کے مار چکے ہیں، جہنم واصل کر چکے ہیں۔ پاکستان جیہڑا نا اوہ کسے وی لیۃ اللیل دے وچ جیہڑا نا اوہ کم نہیں لوے گا، کیونکہ کابل دے وچ موجود جیہڑے اسلحے دے ذخیرے نیں اور ڈرون سٹوریج نیں، اوہناں دے اتے حملے محض اک ٹریلر سی۔ ایہہ کارروائی جیہڑی ہے اوہ اوہناں 53 حملیاں دا جواب سی جو کہ افغان سرزمین دے اتے پاکستانی جیہڑی چوکیاں سی، اوہناں دے اتے کیتے گئے۔ پاکستان جو جنگ لڑدا پیا ہے، اوہ محض صرف اور صرف آپدی بقا دی جنگ نہیں ہیگی، ایہہ پوری دی پوری دنیا دے امن دا اک دفاع وی ہے۔ D G I S P R نے جو انکشافات کیتے نیں، اوہناں نے عالمی طاقتاں دے کن ہی کھڑے کر دتے نیں۔ افغانستان اج عالمی دہشت گردی دا مرکز بن چکیا ہے۔ افغان طالبان نے صومالیہ دے دہشت گرد گروہ الشباب نوں افغان آن دی دعوت دتی ہے۔ اسامہ بن لادن دے بیٹے اور حمزہ بن لادن دے نال اوہناں دے قریبی رابطے نیں۔ ایہہ لوک پوری دنیا دے انتہا پسنداں نوں اک چھت تھلے جمع کردے پئے آ۔ اگر اج پاکستان نے ایہناں دا راستہ نہ روکیا تاں ایہہ جنگ صرف اور صرف پاکستان تک محدود نہیں رہے گی، بلکہ پورے خطے اور مغرب تک پہنچ جاندی ہے۔ پاکستان اس ویلے دنیا دی پہلی دفاعی لائن بنیا ہویا ہے، لیکن دنیا نوں وی تاں ہن کم از کم ہوش دے ناخن لینے چاہیدے آ اور دیکھنا پئے گا کہ افغانستان دے وچ کس طرح دہشت گردی دیاں جیہڑیاں نرسریاں نیں نا، اوہ دوبارہ جوان ہوندیاں پئیاں نیں۔ فتنۃ الخوارج اور اوہناں دے سرپرستاں نے ہمیشہ اسلام دا نام لے کے آپدے جیہڑے ایہہ ناپاک عزائم نیں نا، اوہ اپنے مقاصد واسطے استعمال کیتے نیں۔ آزاد کشمیر دے عوام نے اوہناں دے اس گھنونے چہرے نوں پہچان لیا۔ شہریاں نے واضح کر دتا ہے کہ ایہناں دہشت گرداں دا اسلام اور اسلامی روایات نال کوئی وی تعلق نہیں ہیگا۔ ایہہ لوک مذہب دی غلط تشریح کر کے پسماندہ طبقات دے نوجواناں دا برین واش کردے اور اوہناں نوں خودکش حملیاں واسطے استعمال کردے۔ حتیٰ کہ D G I S P R دے مطابق ایہہ لوک منشیات دے عادی افراد نوں وی خودکش دھماکیاں واسطے استعمال کردے۔ اچھا جناب، کی کوئی سچا مسلمان ایداں کر سکدا ہے؟ ہرگز نہیں۔ ایہہ لوک صرف طاقت دے بھکھے نیں اور آپدے اقتدار واسطے کسے وی حد تک جا سکدے۔ کشمیر دی عوام دا پیغام بڑا واضح ہے۔ پاکستان دے دفاع واسطے اسی آپدی افواج دے نال کھڑے ہاں اور اوہناں دے خوارج دے بیانیے نوں مسترد کردے ہاں۔ اس پوری صورتحال دے وچ بھارت دا کردار وی کسے توں ڈھکیا چھپیا نہیں ہیگا۔ اک پاسے بھارت عالمی سطح دے اتے پرامن ہون دا ڈھونگ رچاندا ہے اور دوجے پاسے افغانستان دی سرزمین دے اتے پاکستان دے خلاف دہشت گردی واسطے سرپرستی وی کردا ہے۔ پاکستان دے خلاف استعمال ہون والے ایہہ جدید ڈرونز اور ٹیکنالوجی افغان طالبان نوں بھارت ہی فراہم کردا ہے۔ ایہہ پوری دنیا نوں پتہ ہے اس چیز دے بارے چ۔ دفتر خارجہ دے ترجمان طاہر اندرابی نے بھارتی منافقت دا پردہ چاک کر دتا ہے۔ بھارت دا ایہہ دوہرا معیار اس وقت وی واضح ہویا جدوں اوہنے فلسطین دے قاتل ملک نوں غیر مشروط اوہدی حمایت کیتی۔ پاکستان دی کامیاب انسداد دہشت گردی پالیسی دے اتے تنقید کرن توں پہلے بھارت نوں آپدے گریبان چ پہلے جھاتی مارنی چاہیدی ہے۔ افغانستان توں پاکستان دے خلاف ہون والی ہر کارروائی دے پچھے کتے نہ کتے، بلکہ میں ایہہ لفظ اپنا واپس لینی ہاں، ناٹ صرف کتے نہ کتے، ہر واری بھارت ہی موجود ہوندا ہے۔ لیکن پاکستان دے کولے ایہناں ساریاں سازشاں دا منہ توڑ جواب موجود ہے۔ منہ تاں خیر ایہدا معرکہ حق چ وی توڑیا۔ پاکستان دی لڑائی جیہڑی ہے، ایہہ میں ہمیشہ اپنے پروگرام دے وچ مینشن کردی ہونی ہاں کہ پاکستان دی لڑائی، ایون کہ پاکستان دی لڑائی بھارت دے نال وی بھارتی عوام نال نہیں ہوندی۔ ایہہ کچھ عناصر ہوندے ہے جیہڑے کہ بدامنی پھیلاندے، ایہہ اوہناں دے خلاف ہوندے ہے۔ اور اسی طرح پاکستان دی لڑائی جیہڑی ہے، اوہ افغانستان دی عوام دے نال نہیں ہے۔ افغان عوام تاں خود جیہڑی ہے، اوہ ایہناں دہشت گرداں دے ہتھوں یرغمال بنی ہوئی ہے اور اوہناں دی زندگی جیہڑی اوہناں نے اجیرن بنائی ہوئی ہے۔ اوہناں دے کولوں اوہناں دے بنیادی حقوق جیہڑے نیں، اوہ وی کھوہے نیں۔ ایسی جابرانہ پالیسی دے خلاف ہن افغانستان دے اندر جیہڑیاں نیں نا، اوہ آوازاں اٹھنا شروع ہو گئیاں نیں اور افغانستان دے شمالی اور مشرقی صوبیاں دے نوجواناں نے نیشنل موبلائزیشن فرنٹ قائم کر لیا۔ ایہہ اس گل دا ثبوت ہے کہ افغان عوام ہن طالبان رجیم دی دہشت گردانہ پالیسیاں دے اتوں تنگ آ چکی ہے۔ اوہ امن چاہندے ہے اور دنیا دے نال قدم نال قدم ملا کے چلنا چاہندے ہے۔ ایہہ اندرونی بغاوت جیہڑی ہے، اوہ اس گل دی علامت ہے کہ ظلم دا نظام زیادہ دیر تک چل نہیں سکدا۔ امریکی نیشنل انٹیلیجنس دی سالانہ تھریٹ رپورٹ نے وی پاکستان دے موقف دی تائید کر دتی ہے۔ رپورٹ دے مطابق پاکستان اور طالبان دے تعلقات انتہائی کشیدہ ہو چکے نیں اور سرحد پار جھڑپاں دے وچ مزید اضافہ ہوندا پیا۔ عالمی دنیا ہن تسلیم کردی پئی ہے کہ پاکستان دے خدشات درست نیں اور خطے دے وچ پائیدار امن جیہڑا نا، اوہ اودوں ہی ممکن ہے جدوں طالبان رجیم پاکستان مخالف شدت پسنداں توں اپنے ناطے توڑ دیوے گی تاں۔ پاکستان نے آپدی کارروائیاں تیز کر کے ثابت کیتا ہے کہ ہن اوہ سرحد پار توں ہون والی کسے وی قسم دی جیہڑی مداخلت ہے نا، ساڈے ہتھ کڑیاں پئی اسی برداشت نہیں کرنی۔ پاکستان نے اک فیصلہ کن موڑ دے اتے آ کے اپنے آپ نوں کھڑا کر کے ایہہ فیصلہ کر لیا۔ آپریشن غضب للحق نے دشمن دے دلاں دے وچ اک ہیبت طاری کر دتی ہے۔ سو ناظرین، ایہہ 5 دن دا وقفہ اک امتحان ہے۔ افغان رجیم واسطے یا تاں اوہ ہوش دے ناخن لوے، کوئی بیٹھے، کوئی جیہڑا نا اوہ غور و فکر کرے اور دہشت گرداں دا ساتھ چھڈ دیوے، یا فیر جیہڑی ایہہ اگ ہے، ایہدے وچ سڑن واسطے تیار رہوے۔ حالانکہ ایہہ اگ وی ایہنے آپ ہی لائی ہے۔ پاکستان دی افواج اور عوام اک بھیش تے نیں۔ اگر کوئی سمجھدا ہے کہ پاکستان دی فوج الگ ہے اور عوام الگ ہے، تے ایہہ تہاڈی بہت وڈی غلط فہمی ہے۔ پاکستان دی فوج وی اور عوام وی، ایہہ اک ہی پیج دے اتے نیں۔ اسی آپدی سرزمین واسطے اوہدے اک اک جیہڑا انچ ہیگا، اوہدی حفاظت کرنا جاندے ہاں۔ ٹھیک ہے، اگر کوئی وی ہن مصلحت ہوئی تاں کوئی رعایت نہیں دتی جاوے گی۔ ٹھیک ہے، اور دہشت گردی دا خاتمہ ہن پاکستان دا مقدر ہے، اور فتنۃ الخوارج دا عبرتناک انجام، ٹھیک ہے، اوہ وی بڑا ضروری ہے۔ سو پاکستان زندہ باد اور پاکستان دی فوج پائندہ باد۔ اور میں ایتھے لینی اک چھوٹی جیہی بریک، بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ ظاہری گل ہے کہ جیہڑی مشرق وسطیٰ دے وچ جیہڑی کشیدگی چلدی پئی ہے، اوہدے بارے چ گل بات کرنی ہے۔ غالباً جیہڑا نا اوہ پورا مہینہ ہی مشرق وسطیٰ دی صورتحال دے اتے پروگرام کردے ہوئے نکل گیا، کیونکہ خبر تہانوں پتہ ہی ہے کہ ہر گزردے دن دے نال مزید خبراں آندیاں نیں اور مشرق وسطیٰ دی جیہڑی فضا ہے، اوہدے وچ ہجے وی دھواں برقرار ہے۔ ایہہ ہیگا جنگ دا 20واں دن، لیکن محسوس ایداں ہوندا ہے جیویں کہ ایہہ صدیاں دا جبر اس خطے دے اتے مسلط کر دتا گیا ہووے۔ دنیا نے دیکھیا ہے کہ کس طرح اک تکبر دے وچ ڈبے ہوئے شخص ڈونلڈ ٹرمپ نے محض صرف اپنی سیاسی ساکھ بچاؤن واسطے لکھاں انساناں دی زندگی نوں داؤ تے لایا۔ ایہہ جنگ نہیں ہے، ایہہ عالمی جرم ہے، جیہدا ارتکاب وائٹ ہاؤس اور تل ابیب دے جیہڑے بند کمرے نیں، انہاں دے وچ کیتا گیا۔ اسرائیل جو کہ ہمیشہ توں خطے دا اک ناسور رہیا ہے اور ہن امریکہ دی جیہڑی آشیرواد ہیگے نا امریکہ دے، اوہ اوہنوں ملدے پئے نیں اور اوہ آشیرواد لے کے انسانیت دی مزید تذلیل کردا پیا۔ لیکن جناب، پانسا جیہڑا نا اوہ پلٹ چکیا۔ ہن اوہ گلاں نہیں رہیاں، اوہ پہلے والی گل نہیں رہی۔ ہن اوہ وقت نہیں رہیا کہ ہن حملہ کریے اور آرام سکون نال ہتھ صاف کیتے تے گھر نوں واپس۔ آہاں، ہن جواب وی دہلیز تے بوہے دے اتے ہی ملے گا، کیونکہ جنہوں ایہہ کمزور سمجھ کے ایہنے ہالا لالا کرن دی کوشش کیتی، اوہنے آکھیا، "آ جا بھئی، تینوں میں کردا سدھا۔" ویسے ایران نے اپنی جیہڑی خاموشی ہے نا، اوہ توڑ دتی ہے۔ آپریشن وعدہ صادق 4 دی گونج جیہڑی ہے، اوہ ہن واشنگٹن دے ایواناں دے وچ سنائی دتی جا رہی ہے۔ کوئی اگر ایران دا ناں وی لے لوے نا، تے ڈونلڈ ٹرمپ، امریکہ، اسرائیل، ایہہ تھر تھر کمبن لگ پیندے۔ ایہہ حق اور باطل دا اوہ معرکہ ہے جتھے ٹیکنالوجی دا غرور ایمانی جذبے دے سامنے ریت دی دیوار ثابت ہویا۔ جنگ دے 20ویں دن ایران نے حملیاں دی اک ایسی لہر دا آغاز کیتا ہے جس دی مثال تاریخ چ نہیں ملدی۔ جناب، پارس گیس فیلڈ دے اتے بزدلانہ حملے دا بدلہ لین واسطے ایرانی میزائلاں نے فضاواں دا سینہ چاک کر دتا اور اک 63ویں لہر ہے جیہڑی کہ رکن دا ناں ہی نہیں لیندی پئی۔ اور ویسے ڈونلڈ ٹرمپ کہندا ہے کہ جی میں نے جو ہے نا وہ فضائی ان کی جو طاقت ہے وہ ختم کر دی ہے، میں نے ان کی نیوی ختم کر دی ہے، میں نے تو سب کچھ ختم کر دیا ہے۔ لیکن ایہہ 63ویں لہر ہے جیہڑی رکدی نہیں پئی۔ شاہد ڈرونز اور ہائپرسونک میزائلاں نے اسرائیل دے نام نہاد جیہڑا انہاں نے بنایا سی نا کہ ہمارے پاس آئرن ڈوم ہے، انہاں نے کہیا، "ایہہ لو آئرن ڈوم، ایہہ کیتا پئی اوہدے نال۔" ایہہ جیہڑا نام نہاد آئرن ڈوم سی نا، اوہ کوئی کھلونے چ بدل گیا۔ امریکہ اور اسرائیل مل کے ایران دے دفاعی حصار نوں توڑن دے وچ مکمل طور تے ناکام ہو گئے۔ تہران توں نکلن والے ایہہ میزائل صرف بارود نہیں ہیگے، بلکہ انہاں مظلوماں دی پکار ہے جنہاں دا خون کئی دہائیاں توں اک جیہڑی سامراجی قوت نے اوہ بہاندی پئی سی۔ پارس گیس فیلڈ دے اتے حملے توں بعد ایران نے واضح کر دتا ہے کہ ہن معیشت دا جواب معیشت دی تباہی نال دیواں گے۔ اگر ایران دا تیل اور گیس محفوظ نہیں ہیگا، تاں فیر دنیا دیاں منڈیاں ایہہ کیویں سکون لے سکدیاں نیں؟ ٹھیک ہے، اوہ میں تہانوں پہلے وی کہیا سی نا کہ اوہ ایتھوں پھڑ لیا نا، ایتھے ہتھ رکھ لیا اوہنے، ساہ ہی نہیں لین دیندے پئے۔ ایہہ اک ایسا سبق ہے جو کہ ٹرمپ نوں شاید، شاید نہیں بلکہ یقیناً بہت مہنگا پئے گا۔ ڈونلڈ ٹرمپ دی جنگی جنونیت نے امریکہ نوں دنیا بھر دے وچ اکلا کر دتا ہے۔ ساڈے پنجابی چ کہندے کھڈے لا دتا، اوہ لایا ہویا۔ اج عالمی اعتماد the graph تاریخ دی کم ترین سطح دے اتے ہے۔ امریکی جریدہ جیہڑا ہیگا ٹائم، اوہ پکار پکار کے کہندا پیا کہ ٹرمپ دیاں پالیسیاں نے امریکہ دی جیہڑی ساکھ ہے، اوہدا تاں جنازہ ہی کر دتا پھڑ کے۔ اس جنگ دا کوئی قانونی جواز نہیں سی، کوئی ایہدی اخلاقی بنیاد نہیں سی۔ ٹرمپ نے نہ آپدے اتحادیاں توں مشورہ لیا اور نہ ہی عالمی قوانین دی پرواہ کیتی۔ اوہناں نے سمجھیا کہ جی اک ٹویٹ ہے، اوہدے نال دنیا دا نقشہ اسی بدل دیواں گے۔ ٹھیک ہے، اوہ کراں گا تے اس طرح ہو جائے گا، لیکن حقیقت نکلی پٹھی، حقیقت نکلی اوہدے الٹ۔ اج دنیا امریکہ نوں اک بدمعاش جیہڑی ریاست ہوندی ہے نا، اوہدے طور تے دیکھدی پئی ہے، جو کہ صرف اور صرف اپنی اک دھاک بٹھاؤنا چاہندی ہے، جو صرف تباہی پھیلاؤنا چاہندی ہے۔ اور تیل دیاں قیمتاں دے وچ ہوشربا اضافہ، عالمی سپلائی چین دا ٹٹنا اور معاشی عدم استحکام، ایہہ سارا کچھ ٹرمپ دے تحفے نیں جو کہ اوہناں نے انسانیت نوں دتے آ۔ ویسے میں تاں جدوں پہلا پروگرام، جیہڑا ایہہ 2026 شروع ہویا سی، کیتا سی، تے میں پہلے ہی کہیا سی کہ جیہڑی ایہہ جنوری دے وچ ایہہ جیہڑا صدر مادورو ہے، مادورو نوں جیہڑا چکیا سی ایہناں نے، وینزویلا دے صدر نوں، اور کہندا سی کہ جی مینوں گرین لینڈ چاہیدی ہے، مینوں آہ چاہیدا ہے۔ میں تاں اودوں ہی ایہہ پیشن گوئی کیتی سی کہ ایہدے حالات و واقعات کچھ بہتر نہیں لگ رہے، کیونکہ ٹرمپ 2026 دا آغاز کسے ہور ہی اوتار دے وچ کردا پیا۔ سو لہٰذا ایہہ 2026 دے آغاز دے وچ ہی ایہہ تحفے ایہناں نے پوری انسانیت نوں دے دتے ہے۔ اتحادی ممالک ہن واشنگٹن دی طرف جیہڑا نا اوہ نظراں جما کے بیٹھے نیں، لیکن شک دیاں، کیونکہ اوہناں نوں پتہ ہے کہ ٹرمپ کسے وی وقت اوہناں نوں کلیاں چھڈ سکدا ہے۔ ہن بھروسہ نہیں ہیگا ٹرمپ تے، ٹرمپ بے وفا ہو گیا۔ اوہ پہلے وی خیر بے وفا ہی سی۔ دنیا دا سب توں وڈا فوجی اتحاد نیٹو اج اک ایسے مقام تے کھڑا ہے جتھے اوہدے وجود دے اتے سوالیہ نشان لگے ہوئے ہے۔ 32 ممالک دے اس بلاک دے وچ اک ایسی تقسیم ہوئی ہے جیہڑی پہلے کدی نہیں دیکھی گئی۔ صرف چھ چھوٹے ممالک جنہاں دی آپدی کوئی عسکری حیثیت نہیں ہیگی اور اوہ ٹرمپ دے پچھے کھڑے نیں۔ اوہناں نے کہیا جی ہم آپ کے ساتھ ہیں۔ بالکان اور بالٹک دی اوہناں ریاستاں توں علاوہ باقی ممالک نے اس جنگ نوں 26 جیہڑا نا اوہ جیہڑے 26 ملک جیہڑے پچھے بچ گئے نیں، اوہناں نے آکھیا کہ جی ایہہ پاگل پن ہے اور اسی اپنے آپ نوں اس توں الگ کردے ہاں۔ ایہہ ٹرمپ واسطے اک بہت وڈا دھچکا ہے کہ اوہ اک یونائیٹڈ فرنٹ بننا چاہندا سی، لیکن اوہنوں ملیا کی؟ صرف چند چھوٹے چھوٹے ممالک دا ساتھ۔ نیٹو دے سیکرٹری جنرل دا ایہہ بیان کہ ایہہ اتحاد دی جنگ نہیں ہے، دراصل امریکہ دے منہ دے اتے اک کس کے وجیا ہویا تھپڑ ہے۔ جرمنی، فرانس اور اٹلی ورگے وڈے کھلاڑی ہن کسے وی مہم جوئی دا حصہ بن کے آپدی معیشت نوں داؤ تے نہیں لانا چاہندے ہیگے۔ ٹھیک ہے، اوہ نہیں لانا چاہندے۔ فوربس دی رپورٹ دے مطابق ایہہ تقسیم نیٹو دے خاتمے دا آغاز ثابت ہو سکدی ہے۔ ٹرمپ دا ایہہ بیان کہ آبنائے ہرمز دی حفاظت ہن ساڈی ذمہ داری نہیں ہے، اوہناں دی ذہنی پستی دا عکاس ہے۔ جس راستے توں دنیا دا 30% تیل لنگھدا ہے، اوہنوں اس طرح دے حالات دے وچ اک رحم و کرم تے چھڈ دینا اک عالمی بحران نوں دعوت دین دے مترادف ہے۔ امریکہ ہمیشہ توں ہی سی لینز دی حفاظت دا جیہڑا نا اوہ دعویٰ کردا ہے، لیکن جدوں مشکل وقت آندا ہے تے اوہ لک وکھا کے بھج جاندا ہے۔ اس غیر ذمہ داری نے خلیج ممالک نوں شدید تشویش دے وچ مبتلا کر دتا ہے۔ اگر آبنائے ہرمز بند ہوندی ہے تاں عالمی معیشت زمین بوس ہو جاندی ہے۔ ٹرمپ شاید ایہہ سمجھدا ہے کہ اوہ امریکہ توں الگ تھلگ کر کے اوہنوں بچا لے گا، لیکن جناب والا، اوہ ایہہ بھلدا پیا ہے کہ اج دی دنیا اک دوجے دے نال جڑی ہوئی ہے۔ اک جگہ اگ لگی ہووے اور پورے گھر نوں اوہ جلا کے راکھ کر سکدی ہے۔ دبئی دے جیہڑے ارب پتی نیں، خالد احمد الجتور نیں، اوہناں نے گلاں کہہ دتیاں نیں کہ جو خلیجی حکمران شاید سفارتی مجبوریاں دی وجہ توں نہیں کہہ پا رہے۔ واشنگٹن پوسٹ دے مطابق اوہناں نے ٹرمپ دی اس جنگ نوں انتہائی خطرناک قرار دتا ہے۔ اوہناں توں پچھیا کہ جی کی ٹرمپ نے اس جنگ دے اثرات دا کوئی اندازہ لایا سی؟ خلیجی ممالک اس وقت دو جیہڑا نا اوہ ٹکڑیاں دے درمیان آپس چ، جیہڑے حصے نیں نا، اوہناں دے درمیان پھس گئے نیں۔ اک پاسے ایران دے میزائل اور ڈرونز دا خطرہ ہے تے دوجے پاسے امریکہ دی بے وفائی ہے۔ الجتور دا ایہہ کہنا کہ اوہ ہن جیہڑا نا سانوں اپنے مفادات دے اتے بھروسہ کرنا پئے گا، اک نویں دور دا آغاز ہے۔ خلیجی ممالک ایہہ سمجھ چکے آ کہ امریکہ اوہناں دا دوست نہیں ہیگا، بلکہ صرف اپنے مفادات دا سکہ ہے، اپنے مفادات دا پجاری ہے۔ اوہ وقت دور نہیں ہیگا جدوں ایہہ ممالک آپدی سیکیورٹی واسطے متبادل راہ تلاش کرن گے اور ڈالر دی جیہڑی بادشاہت ہیگی ہے، اوہنوں چیلنج کرن گے۔ اسرائیل جیہڑا اوہ اس پوری جنگ دا اک اصل ماسٹر مائنڈ ہے۔ نیتن یاہو آپدی جیہڑی کرپشن ہیگی آ، اوہنوں چھپاؤن واسطے اور اقتدار بچاؤن واسطے پورے مشرق وسطیٰ نوں اگ دے وچ پائی بیٹھا ہے۔ امریکی اسلحہ اور اسرائیلی جارحیت نے غزہ توں لے کے بیروت اور تہران توں لے کے جیہڑا نا اوہ، تہانوں پتہ ہی کہ ہر جگہ تے خون بہایا ہے۔ لیکن ہن جیہڑی مزاحمت دی نویں لہر ہے نا، اوہدے ہن جیہڑے ہوش نیں اوہ ٹھکانے لگ گئے نیں، لگنا شروع ہو گئے۔ اسرائیل ہن جیہڑا نا اوہ، جیہڑا کہندے سی نا کہ جی ایہنوں کوئی شکست نہیں دے سکدا، اوہ ناقابل تسخیر ہے، اوہ نہیں رہیا۔ ایرانی ڈرونز نے تل ابیب دے حساس مقامات نوں نشانہ بنا کے چیز ثابت کر دتی ہے کہ صہیونی ریاست جیہڑی ہے نا، اوہ بڑی اک کمزور جیہی دیوار ہے۔ ٹرمپ اور اسرائیل دا ایہہ جیہڑا گٹھ جوڑ ہے، دراصل ایہہ اک ڈبدا ہویا جہاز ہے جو کہ آپدے نال نال پورے خطے نوں وی لے کے ڈبنا چاہندا ہے۔ لیکن تاریخ گواہ ہے کہ ظلم دی عمر مختصر ہوندی ہے اور فرعون وقت دا زوال ہن شروع ہو چکیا ہے۔ جنگ دے 20ویں دن نے عالمی معیشت نوں ہلا کے رکھ دتا ہے۔ تیل دی قیمت جیہڑی ہے اوہ 150 ڈالر فی بیرل دی طرف جاندی پئی ہے۔ سٹاک مارکیٹس دے وچ روزانہ اربوں ڈالر دا نقصان ہو چکیا ہے۔ ٹرمپ دی اس جنگ نے غریب ملکاں نوں جیہڑا نا اوہ مہنگائی دے طوفان دے وچ برپا کر دتا ہے۔ جدوں توانائی مہنگی ہوندی ہے تے زندگی دی ہر چیز مہنگی ہوندی ہے۔ ایہہ جنگ صرف سرحداں دے اتے نہیں لڑی جاندی، بلکہ ہر عام انسان وی کتے نہ کتے ایہہ جنگ لڑدا پیا ہوندا ہے۔ امریکہ نے ایران دے اتے پابندیاں لا کے ایہنوں کمزور کرنا چاہیا، لیکن اج خود امریکی عوام مہنگی بجلی اور پیٹرول جیہڑے نا اوہ خریددی پئی ہے، اوہدا رونا روندی پئی ہے۔ ایہہ قدرت دا انصاف ہی ہے، ایہی کہہ سکدے ہاں آپاں۔ جو کہ دوجیاں دے واسطے گھڑا کھوددا ہے، اوہ خود اپنے آپ وی اس گڑھے دے وچ جا کے ڈگ پیندا ہے۔ ایران نے پارس گیس فیلڈ دے جواب دے وچ جو حکمت عملی اپنائی ہے، اوہنے عالمی توانائی دیاں منڈیاں دے وچ اک زلزلہ پیدا کر دتا ہے۔ مغربی میڈیا ہمیشہ توں اک جیہڑے سچ ہیگا نا، اوہنوں چھپاؤن دی کوشش کردا رہیا۔ CNN ہو گیا یا فاکس نیوز ہو گیا، ایہہ جیہڑے ادارے نیں، اوہ اسرائیل نوں مظلوم اور ایران نوں بڑا کوئی جارح دکھان دی اک ناکام کوشش کردے پئے نیں۔ لیکن سوشل میڈیا توں کوئی چیز لکدی نہیں ہیگی۔ سوشل میڈیا دا دور ہے، لوکی دیکھدے آ کہ کس طرح امریکی میزائل معصوم شہریاں نوں نشانہ بناندے آ۔ لوک دیکھدے آ کہ کس طرح ٹرمپ دے اتحادی اس جیہڑا دور ہیگا، جیہڑی ایہہ دوڑ لگی ہوئی ہے، جنگ لگی ہوئی ہے، اس توں بھجدے پئے نیں۔ وائٹ ہاؤس دے ترجمان روزانہ آ کے جھوٹ بولدے آ، لیکن زمینی حقائق کچھ ہور ہی کہانی سناندے آ۔ ایران دیاں جوابی کارروائیاں اینیاں شفاف نیں کہ اوہناں نوں جھٹلانا ممکن نہیں ہیگا۔ دنیا ہن جاگدی پئی ہے اور اوہ مغرب دے اس پروپیگنڈے نوں مسترد کردی پئی ہے۔ ایران نے ثابت کر دتا ہے کہ پابندیاں ترقی دا راستہ نہیں روک سکدیاں۔ دہائیاں دے جیہڑے بائیکاٹ نیں، اوہدے باوجود ایران نے ایسی میزائل ٹیکنالوجی تیار کیتی ہے جنہے نیٹو دے دفاعی ماہرین نوں حیران اور پریشان کر کے رکھ دتا ہے۔ آپریشن وعدہ صادق 4 دے وچ استعمال ہون والے ڈرونز نے ایہہ ثابت کیتا ہے کہ مہنگے ترین امریکی جہاز جیہڑے نیں، اوہناں دا مقابلہ کس طرح ایہہ سستے جیہے جیہڑے ڈرونز نیں نا، اوہ مؤثر طریقے نال کر سکدے نیں۔ ایہہ اک غیر متناسب جنگ ہے، جتھے وڈے بجٹ نہیں، بلکہ ذہانت اور جذبہ جتدا پیا۔ ٹرمپ دے کولے شاید دنیا دا سب توں مہنگا اسلحہ ہووے، لیکن ایران دے کولے آپدی زمین اور آپدے نظریے واسطے مر مٹن والے لوک نیں۔ اور ایہی اوہ فرق ہے جو اس جنگ دے انجام دا فیصلہ کرے گا۔ یورپی ممالک ہن کھلے عام ٹرمپ دے اتے تنقید کردے پئے نیں۔ فرانسیسی صدر اور جرمن چانسلر دے بیانات ایہہ صاف صاف ظاہر کردے آ کہ اوہ اس جنگ دے خلاف نیں۔ اوہ جاندے آ کہ اگر ایہہ جنگ ودھی تاں لکھاں مہاجرین یورپ دا رخ اختیار کرن گے اور ایہناں دی جیہڑی معیشت ہے، اوہ ہو جائے گی تباہ۔ ٹرمپ دی امریکہ فرسٹ پالیسی نے دراصل امریکہ نوں الون کر دتا ہے، اوہدی صورت اختیار کر رہی ہے۔ اج واشنگٹن دے وچ کوئی ایسا لیڈر نہیں ہیگا جیہڑا کہ دنیا نوں متحد کر سکے۔ صرف بالٹک ریاستاں ورگے جیہڑے چھوٹے مہرے نیں، اوہی ٹرمپ دے نال کھڑوتے نیں، کیونکہ اوہناں نوں روس دا جیہڑا ڈر ہیگا نا، اوہ مزید ڈرائی جا رہیا ہے۔ لیکن ایہہ چھوٹے ملک کسے وڈی جنگ دا بوجھ نہیں چک سکدے۔ 20 دناں توں جاری اس بمباری نے ہزاراں خانداناں نوں بے گھر کر دتا ہے۔ ہسپتالاں دے وچ ادویات مکیاں پئیاں نیں اور خوراک دی قلت پیدا ہوندی پئی ہے۔ لیکن اقوام متحدہ ہمیشہ دی طرح بے بس نظر آندی ہے۔ جدوں تک امریکہ دا ویٹو پاور موجود ہیگا ہے، عالمی انصاف اک خواب ہی بن کے رہوے گا۔ ٹرمپ نے انسانی حقوق دے تمام جیہڑے چارٹر نیں، اوہناں نوں ردی دی جیہڑی ٹوکری ہوندی نا، اوہدے چ پا دتا ہے۔ اوہ معصوم بچیاں دیاں لاشاں تے جیہڑا پرانا اقتدار ہے نا، اوہدی عمارت کھڑا کرنا چاہندے آ۔ لیکن اوہناں نوں یاد رکھنا چاہیدا اے کہ اوہناں لاشاں توں اٹھن والیاں آہاں اک ایسا طوفان لے کے آئیاں جو کہ وائٹ ہاؤس دے جیہڑے ستون نیں، اوہناں نوں ہی ہلا کے رکھ دتا۔ مشرق وسطیٰ ہن اوہ پرانا خطہ نہیں رہیا جو کہ آسانی نال فتح کر لیا جاوے۔ ایتھے ہن مزاحمت وی ہوندی اے۔ مزاحمت واسطے نویں جیہڑے مراکز نیں، اوہ بن چکے نیں، یمن توں لے کے لبنان تک اور عراق توں لے کے شام تک۔ ہر جگہ امریکہ اور اسرائیل دے خلاف اک دیوار کھڑی ہو گئی اے۔ ایران اس مزاحمت دا محور ہیگا اور جیہڑا ایہہ وعدہ صادق 4 اے، ایہدا عملی اظہار اے۔ ایہہ جنگ ہن صرف زمین دے اک ٹکڑے واسطے نہیں اے، بلکہ عزت اور خودداری واسطے اے۔ ٹرمپ جنا مرضی دباؤ پائے، مزاحمت اونی ڈاڈھی تے شدید ہوئے گی۔ 20واں دن تاں صرف آغاز اے۔ اگر ایہہ سلسلہ جاری رہیا تے حملہ آوراں دے جیہڑے ٹھکانے نیں نا کہ بھئی ایتھے جا کے اسیں چھپ جائیے، لک جائیے، اوہ وی نہیں رہنے۔ اس جنگ دا اک ہور اہم پہلو ڈالر دی عالمی حیثیت دا خاتمہ اے۔ روس، چین اور ایران ہن تجارت دے واسطے جیہڑا نا اوہ ڈالر دی بجائے آپدی کرنسی استعمال کردے پئے نیں۔ ٹرمپ دی جنگی جنونیت نے اس عمل نوں تیز کر دتا اے۔ جدوں دنیا دیکھے گی کہ امریکہ آپدی طاقت دا غلط استعمال کردا پیا اے، تاں ڈالر پچھے جیہڑا نا اوہ ہٹنا شروع ہو جائے گا۔ ایہہ امریکہ دے معاشی زوال دی سب توں وڈی وجہ بنے گا۔ ٹرمپ جو کہ معیشت نوں بچاؤن دا دعویٰ کردے سی اور ایہنوں آپدے ہی ہتھاں نال جیہڑا نا اوہ قبر چ لے کے جاندا پیا۔ فیر جس طرح کہ میں پہلے کہیا کہ جی اج 20واں دن اے، 20ویں دن دی صبح ایہہ پیغام دیندی پئی سی کہ ظلم دی رات ختم ہون والی اے اور ٹرمپ دی انا، اسرائیل دی جیہڑی مکاری اے اور نیٹو دی کمزوری اے، ایہہ سارا مل کر سچائی نوں نہیں دبا سکدے۔ ایران دا دفاعی عزم اور مزاحمت دی طاقت نے دنیا نوں اک نواں راستہ دکھا دتا اے۔ اک جنگ ثابت کردی پئی اے کہ ہن سپر پاور the دور بالکل ختم ہو گیا، عوامی طاقت دا دور شروع ہو چکیا اے۔ اسرائیل اور امریکہ دا ایہہ ناپاک اتحاد ایہہ چھیتی اپنے انجام نوں پہنچن والا ہی اے۔ مشرق وسطیٰ دی زمین جیہڑی اے ایہناں حملیاں واسطے قبرستان ثابت ہوئے گی۔ اور جناب والا، حق آ چکیا اے اور باطل بالکل مٹن والا اے، اور باطل تاں ہے ہی مٹن واسطے ہی۔ اور باقی جیہڑیاں سوشل میڈیا تے خبراں ہوندیاں نیں، اوہناں دا تہانوں پتہ ہی اے کہ اسرائیل اس قدر بوکھلاہٹ دا شکار اے کہ نیتن یاہو صاحب ہی غائب ہوئے پئے نیں۔ ہن میں ایہہ گل نہیں کہندی، لیکن سورسز بہت کجھ کلیم کردے پئے آ کہ شاید اوہ، ہاں، لیکن تصدیق نہیں، اس واسطے اسیں گل نہیں کر سکدے۔ مزید گل بات کردے ہاں پروگرام دے وچ، لیکن ایتھے لینے اک چھوٹی جیہی بریک۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ دنیا دے نقشے دے اتے اپنے آپ نوں اک ابھردی ہوئی طاقت کہلوان دا جیہڑا شوق اے نا، ایہہ ہن بھارت واسطے اک ڈراؤنا خواب بن چکیا اے۔ اوہ ملک جیہڑا اپنے آپ نوں وشو گرو جیہڑا ہیگا نا، اوہ ایہہ ٹرم یوز کردے نا، وشو گرو، اوہ بنن دا جیہڑا خواب سی نا، اوہ ویکھدا سی، اج عالمی تنہائی دے اک مقام دے اتے آ کے کھڑا اے، جتھے اوہدے آپدے دوست وی اوہدی جیہڑی شکل ہیگی نا، ایہہ بھارت دی، یعنی خاص کر کے جیہڑی مودی سرکار اے، اوہ ویکھن واسطے تیار نہیں ہیگی۔ خلیجی جنگ دے 20ویں دن جتھے دنیا دے وڈے وڈے جیہڑے اتحاد نیں اوہ بکھردے پئے نیں، اوتھے ہی مودی دی بدترین اور ناقص سفارتکاری نے بھارت دے نام نہاد عالمی اثر و رسوخ دا وی پردہ چاک کر دتا اے، پھاڑ کے رکھ دتا پھڑ کے۔ ایہہ مودی دا اوہ بھارت اے جو کہ بحران دے وقت تاش دے پتیاں دی طرح بکھردا پیا۔ بلوم برگ ورگے عالمی جریدے نے سچائی دی اوہ مہر لائی اے جنہے مودی دے جیہڑے سارے جیہڑا نا اوہ من گھڑت جیہڑے قصے ہیگے سی، اوہناں دا ملبہ جیہڑا نا اوہ ڈھیر پا دتا اے۔ بھارت دی عالمی جیہڑی دوستیاں نیں اوہ محض فوٹو سیشنز اور بلند و بانگ، یعنی لمے لمے وڈے وڈے دعوے کرن تک محدود رہ گئی اے۔ حقیقت کی اے؟ حقیقت تہانوں میں ہی دسدی ہاں۔ حقیقت جناب ایہہ اے کہ بھارت بطور ریاست آپدا وقار کھو چکیا اے۔ اور ایہہ کتے ہن کوئی چند دن دی گل نہیں ہیگی، اک دو دن پہلے نہیں۔ تہانوں پتہ ہی اے کہ ویسے تاں ذلیل ایہہ پہلے ہی ہیگا سی، فیر معرکہ حق دے وچ مزید ذلیل ہو گیا اور ہن مزید ذلیل ہو رہیا اے۔ اور بلوم برگ دی جیہڑی حالیہ رپورٹ ہیگی اے، اوہنے بھارتی ایواناں دے وچ جیہڑی نے اک صف ماتم وچھا دتی اے۔ لوکی اپنیاں چھاتیاں پٹدے پئے نیں۔ رپورٹ دے مطابق مودی اک مفاد پرست لیڈر ثابت ہویا اے، جیہدی خارجہ پالیسی دے وچ نہ تاں کوئی اصول اے اور نہ ہی کوئی گل بات اے اور نہ ہی کوئی اخلاقیات اے۔ خلیجی بحران دے دوران بھارت دی جو حالت ہوئی اے، اوہ تاں خیر پوری دنیا نوں پتہ ہی اے، اوہدے واسطے اک مثال ہی اے مضحکہ خیز جیہی۔ اک پاسے مودی جیہڑا ہیگا اے، اوہ روس توں سستا تیل لین واسطے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے سامنے اپنی جھولی جیہڑی اے نا اوہ پھیلاندا نظر آیا اے، تاں دوسرے پاسے ایران توں مدد دی التجا کردے ہوئے۔ ایہہ اوہی مودی اے جیہڑا اپنے آپ نوں شیر کہندا اے، ٹھیک اے جی، ہم بڑی چیز ہیں، اسیں سپر پاور ہاں، ایہہ دکھاؤن دی کوشش کردا اے۔ لیکن عالمی بساط دے اتے اوہدی حیثیت جیہڑی اے نا، اوہ اک چونٹی دے مترادف وی نہیں ہیگی، اوہدے برابر وی نہیں ہیگی۔ بھارتی عوام جو کہ ہن تک مودی دی جیہڑی طاقت اے، اوہنوں تسلیم کیتی بیٹھی سی، اوہدے تے یقین کردی سی، اوہ ہن یقین نہیں کردی، اوہ سوال چکدی پئی اے۔ جدوں بات ایکشن دی آئی تاں مودی دے جیہڑے ہتھ پیر نیں اوہ ای پھل گئے۔ خلیجی ممالک دے وچ مقیم 90 لکھ بھارتیاں واسطے مودی سرکار اک وبالِ جان بن چکی اے۔ جنگ دی اگ بھڑکدے ہی مودی نے آپدے شہریاں نوں اوہناں دے حال دے اتے چھڈ دتا۔ ہن تک 50,000 توں زیادہ بھارتیاں دی وطن واپسی نے بھارت واسطے معاشی خطرے دی گھنٹی وجا دتی اے۔ ایہہ اوہ لوک سی جو کہ بھارت دے قیمتی زرِ مبادلہ جیہڑا ہیگا اوہنوں بھیجدے ہوندے سی، لیکن اوہ تاں ہن خالی ہتھ لٹے پٹے واپس آ رہے نیں۔ اور اوہناں دے فلاحی اخراجات اور روزگار دی فراہمی مودی حکومت واسطے اک ایسا بوجھ بن چکی اے جیہدا اوہدے کولے کوئی حل نہیں ہیگا۔ خلیجی ریاستاں ہن بھارت نوں شک دی نظر نال دیکھدیاں، کیونکہ مودی دی اسرائیل دے نال جیہڑی اک سٹریٹجک شراکت داری اے، اوہنے خلیجی عوام دے جذبات توں جیہڑا نا اوہدے توں جیہڑے جذبات سی نا، اوہ محروم ہو گئے نیں۔ گزشتہ 3 سالاں دے وچ مودی نے اسرائیل دی جھولی دے وچ بہہ کے ایران اور دیگر برادر ممالک دے نال جیہڑا دھوکا کیتا اے نا، اوہ ایہدیاں اکھاں دے سامنے آندا پیا اے اور ایہدا حساب ہن بھارت جیہڑا نا اوہ چکاندا پیا اے۔ ایران واسطے بھارت ہن محض اک برا دوست ثابت ہو چکیا اے، جیہدے اتے کدی وی اعتبار نہیں کیتا جا سکدا۔ ویسے تاں سٹوڈیو دے وچ بیٹھ کے اس طرح دے بیانات دیندے آ کہ دیکھیں جی، پاکستان نے ایران کو اکیلے چھوڑ دیا ہے، پاکستان نے ایران کو تنہا چھوڑ دیا ہے، پاکستان تو بس اوپر اوپر سے کلیم کر رہا ہے، ایران کا ساتھ نہیں دیا، ایران کے ساتھ دغا کر دیا ہے پاکستان نے۔ اچھا جی، ہیں؟ ایران جیہڑا اینا پوری دنیا نوں نت پائی بیٹھا اے، ساڈا ہمسایہ اے، ایویں ای پائی بیٹھا اے؟ تہانوں کی لگدا اے؟ ایتھے میں گلاں کھول نہیں سکدی ویسے۔ ایہہ تہانوں جیہڑی ایران دی جیہڑی کارکردگی اے نا، ایس ٹائم جیہڑی چلدی پئی اے، اوہدے توں اندازہ ہو گیا ہوئے گا۔ دوسرے پاسے عالمی ماہرین چیکاں کوکاں مار مار کے کہندے پئے کہ جی مودی دا خطے دے وچ جیہڑا دھونس جمان دا بیانیہ سی نا، اوہ اک بھدا، اک پتھیٹک جیہا مذاق ثابت ہویا۔ مودی دی جیہڑیاں ایہہ دو مونہیاں پالیسیاں نیں نا، اوہنے بھارت نوں کتے دا نہیں چھڈیا۔ اک پاسے تاں جناب ایہہ عرب ممالک دے نال جیہڑیاں نیں پینگھاں اپنیاں پاندا پھردا اے، پتنگاں چڑھاندا پھردا اے، اور دوجے پاسے اسلام دشمن طاقتاں دا جیہڑا آلہ کار اے، اوہ بنیا پھردا اے۔ ایہہ ناقص سفارتکاری ہن عالمی سطح دے اتے بھارت دی رسوائی دا سبب بن چکی اے۔ دکھاوے دی سیاست اور کھوکھلے نعرے نے بھارت نوں اک ایسی بند گلی دے وچ بند کر دتا اے جتھے اگے کوئی راہ ای نہیں ہیگا، بند اے راستہ۔ اچھا، مودی نے سمجھیا سی کہ اوہ آپدی ڈپلومیسی نال دنیا نوں بیوقوف بنا لے گا، لیکن اج دنیا نے اوہدی جیہڑی منافقت اے اوہ پہچان لئی اے۔ بھارت دی رسوائی جیہڑی کہانی اے نا، اوہ ایتھے ختم نہیں ہوندی۔ پاکستان دی طرفوں بھارتی پروازاں واسطے فضائی حدود دی بندش دا اک سال مکمل ہو چکیا اے۔ ایہہ سال بھارت واسطے ذلت، معاشی نقصان دا سال ثابت ہویا۔ پاکستان ایئرپورٹ اتھارٹی نے اک واری فیر بھارتی طیاریاں واسطے آپدی جیہڑی فضائی حدود جیہڑی بندش اے نا، اوہدے وچ اک ماہ دی توسیع کر دتی اے۔ 24 اپریل 2026 تک کوئی وی بھارتی جہاز ایدھر نہ آوے۔ ایہہ اوہ سویلین ہووے یا چاہے اوہ فوجی ہووے، ایدھر نہیں آنا۔ پاکستان دی حدود دے وچ داخل نہیں ہو سکدا۔ ہاں جی، ایہہ میں نہیں دسدی پئی، ایہہ سرکاری طور تے اتے ایہدا اعلامیہ جاری ہو گیا۔ اور جیہڑی پابندی اے اوہ 23 اپریل 2025 توں نافذ سی اور ہن 2026 تک ایہنوں ودھا دتا اے۔ پاکستان نے ثابت کر دتا اے کہ اوہ آپدی خودمختاری دے اتے کوئی سمجھوتہ نہیں کردا اور نہ ای کرے گا۔ بھارت جیہڑا کہ آپدے آپ نوں کوئی خطے دا ایس ایچ او، تھانیدار سمجھدا اے، اج پاکستان دی اک چھوٹی جیہی پابندی دے سامنے بے بس ہویا پیا۔ پاکستانی فضائی حدود دی بندش نے بھارتی ایئرلائنز دا کباڑہ کر دتا اے۔ ایئر انڈیا اور دیگر نجی جیہڑے آپریٹرز نیں، اوہناں نوں خلیجی ممالک اور یورپ جان واسطے طویل اور مہنگے راہ فیر اختیار کرنے پیندے آ اور اس نتیجے دے وچ ایندھن دے اخراجات دے وچ اربوں روپیہ دا نقصان ہوندا اے۔ تے تسیں سوچدے پئے ہووگے کہ یار شمائلہ اج ایہہ کیہڑا ٹاپک کڈھ کے لے کے بیٹھی ہوئی اے۔ میں تہانوں ایہہ دسدی پئی آں کہ دیکھو، ایہہ چاہندا کی سی ویسے بھارت اور ہویا کی۔ ایہدا خمیازہ ہن بھارت نوں بھگتنا پے رہیا اے، کیونکہ ظاہری گل اے، پٹرول مہنگا ہوندا اے تے ہر چیز جیہڑی اے اوہ مہنگی ہوندی اے، اخراجات ودھدے اے۔ اور اوہی گل ہوئی اے کہ ایندھن دے اخراجات دے وچ اربوں روپیہ دا بھارت دے وچ اضافہ ہو گیا اور پروازاں دے کرائے عام آدمی دی پہنچ توں دور ہو گئے۔ مودی دی ہٹدھرمی دا خمیازہ بھارتی عوام بھگتدے پئے۔ پاکستان دی فضائی حدود دا بند ہونا، ایہہ مودی دی شکست دا اک اوہ تمغہ اے جیہڑا کہ اوہ اپنے سینے دے اتے لا کے بیٹھا اے۔ ایہہ اوہی بھارت اے جو کہ پاکستان نوں تنہا کرن دا خواب دیکھدا سی۔ اوہ سمجھدا سی کہ دیکھیں، ہن ایران دی واری اے تے کجھ وی نہیں ہونا۔ مشرق وسطیٰ دے وچ جیہڑی کشیدہ صورتحال اے اوہ لگی ہوئی اے اور بھارت آرام سکون کے بہہ کے جیہڑا نا تماشا دیکھے گا اور اسرائیل جیہڑا اوہ امریکہ دے نال مل کے آرام سکون نال جیہڑا نا اوہ ایران دے وچ رجیم چینج کر دے گا اور ایران نوں فتح کر لے گا۔ اس کے بعد پھر باری آ جائے گی پاکستان کی۔ کیا پدی اور کیا پدی کا شوربا۔ واہ بھئی واہ۔ ہن ایہہ جیہڑے آثار نیں، ایہہ ہن اوہدے تک وی جاندے پئے نیں۔ مودی دی ایہی جیہڑی ناقص سفارتکاری اے نا، اوہنے بھارت نوں عالمی برادری دے وچ اک ناقابل اعتماد ملک بنا دتا اے اور ایہہ ہمیشہ ناقابل اعتماد ملک ہی رہے گا۔ بھارت واسطے گلاں میرے کولے ہور وی بتھیریاں ہوندیاں نیں، لیکن پروگرام دا جیہڑا وقت اے نا، اوہدی ڈیوریشن ہوندی اے گھٹ اور ٹائم ہیگا شارٹ، بلکہ میں اجازت ہی چاہواں گی۔ اگلے پروگرام چ تہاڈے نال ملاقات ہوئے گی، اودوں تک اللہ نگہبان۔